یاری بھول گئی وفا بے وفائی دن تبدیل تھے گئی اسد جناب محمد ابراہیم کو نال لا کے اون عراقی دروازے دے کول پہنچے جدن عراقی دروازے دے کول پہنچے دو چار بندے دے علاوہ بھی کوئی بندہ نظر نہ آندا اسد پیا دیو میاں اتھوں دا قافلے روانہ تھی ونا مدینے پاک ونجنا او قافلہ نہیں گیا انہوں نے کھانا نا او قافلہ بقیہ ویڈیو دیکھنے سے پہلے ویڈیو کو لائک کریں اور مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے علامہ قاری محمد رمضان سعیدی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کریں۔ شکریہ۔ قرآن حمید دے وچوں اختصار دے نال ایک آیات مبارکہ دی تلاوت کیتی ہے۔ دعا ہے کہ اللہ رب العالمین بندہ انہا چیز کو صحیح کلمات بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ کریم اس سب کو اعمال صالح کرن دی توفیق عطا فرمائے۔ برادران اسلام جی میں کہ تو کو معلوم ہے جناب سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی عظمت اور آپ دا مقام اور شان دا ذکر مسلسل تقریباً 2 جمعہ تو سن دے آندے ہو۔ اج محرم الحرام شریف دا 3 جمعہ المبارک ہے۔ جناب سیدنا حضرت امام حسین تے بہنوئی حضرت امام حسین پاک دا سکا بھنویا جناب سیدنا حضرت مسلم بن عقیل سبق رضی اللہ تعالیٰ عنہ۔ تھوڑی جی عرض کر دیں اگر خصوصی توجہ ہوئے تھا جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی گھر والی مومن دی روحانی ماں حضور دی امت دی روحانی ماں جناب حضرت بی بی ام حبیبہ سبق رضی اللہ تعالی عنہا۔ حضرت ام حبیبہ کون ہے؟ حضرت بی بی ام حبیبہ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی سکی بیٹی ہے اور حضرت امیر معاویہ دی سکی بھین ہے، یزید علیہ لعنت دی سکی بوا ہے۔ سیدہ حضرت بی بی ام حبیبہ انہاں دی ایک سکی بھین ہے جنہاں دا نام ہے جناب حضرت بی بی میمونہ۔ کیا نام ہے سے بولو چاہ حضرت بی بی میمونہ اے توہادے دے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی سکی سالی ہے۔ حضرت بی بی ام حبیبہ دی جو کائنات دے مومنہ دی روحانی ماں نبی سے دی گھر والی ہے، انہ دی سکی بہن ہے۔ اور حضرت بی بی میمونہ دا نکاح کیندے نال تھے، انہ دا نکاح تھے سونے پاک نبی دا صحابی ہے جنہ دا نام ہے جناب حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، صحابی رسول اور عرب دے 4 سرداراں وچوں اے بھی سردار ہے۔ حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول ہم شکل عیسیٰ علیہ السلام ہے، نبی سے معراج والی رات دسائے، بہت بڑے صحابی رسول ہیں، بہت بڑے صحابی ہے۔
ابد وچوئن جو حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہم زلفن سادے الفاظ ہیں کہ سونے پاک نبی دے سکا سانڈ ہوئے حضرت بی بی میمونہ دے شکم مبارک وچوں اللہ نے ایک بیٹی عطا فرمائی جہدا نام حضرت بی بی لیلہ ہے تے حضرت بی بی لیلہ کون ہے؟ جناب سیدنا حضرت امام حسین دی گھر والی ہے اور جناب حضرت علی اکبر پاک دی والدہ صاحبہ ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوجی سالی جنہ دا نام ہے جناب نہیں حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی جڑی سالی ہے حضرت عروہ بن مسعود اللہ نے نہ کوئی بئی بیٹی عطا فرمائی ہے حضرت بی بی لیلہ ہے دوجی بیٹی ہے جنہ دا نام ہے حضرت بی بی رقیہ حضرت بی بی رقیہ رضی اللہ تعالی عنہ۔ میں اس طویل گفتگو دے اندر نہیں ونجنا چاہتا، میں اے عرض کرنا چاہنا اجن میرا پیر حسین مدینے ویچن آپ نے مدینے پاک جو ہجرت نہیں فرمائی، آپ نے اپنے بھنویے اپنے بھینوئی حضرت امام مسلم حضرت امام مسلم کون ہیں؟ حضرت عقیل رضی اللہ تعالی عنہ دا لخت جگر مولا علی دا سکا بھتیجا ہے، سکا بھتیجا ہے۔ تو جناب سیدنا حضرت امام حسین پاک دے کول جب ہزاران دی تعداد دی اندر کوفے وچوں خطوط آئے، کوفے دے وچوں خطوط آئے، بڑے بڑے عمراء بڑے بڑے کوفے دے سردارہ نے 100 200 500 1000 2000 نہیں 36,000 خطوط آئے۔ میں تاریخ دندر پڑھے جب سیدنا حضرت امام حسین پاک کوفے دی طرف آپ نے سفر فرمایا تو پورا ایک گتھلا جو خطاں دے نال بھریا ہویا خطوطاں دے نال۔ جناب سیدنا حضرت امام حسین پاک نے حضرت مسلم بن عقیل یعنی اپنے بنیے کو سجا فرمایا کہ 36,000 تو کچھ زیادہ خطوط آگے کم و بیش اللہ عالم او خطوطاں دا خلاصہ یہ ہے کوفے دے لوگا دل کہ ساکوں یزید دی خلافت قبول نہیں، ان دی امامت ساکوں قبول نہیں، آپ صالحاں تشریف گھننا ہو اور قرآن و حدیث کے مطابق فیصلے کرو، نانے رسول اللہ دی شریعت دے مطابق تاکہ توڑے نانے رسول اللہ دی شریعت دے مطابق ساری زندگی گزرے۔ جناب سیدنا حضرت امام حسین پاک نے فرمایا مسلم مشورہ ایویں ہے کہ تساں کوفے وچ ونجو تشریف گھن ونجو اتو دے حالات کو دیکھو جانچ پڑتال کرو کہ نہیں ساکو دھوکھا نہیں دینے پہ کہ نہیں فراڈ دا نہیں۔ جناب سیدنا حضرت امام حسین پاک نے حکم فرمایا، جناب حضرت امام مسلم بن عقیل نے لبیک فرمایا، حسین میں حاضرہ، حسین اے امام علی مقام نواسے رسول اللہ میں حاضرہ۔ تو جناب سیدنا حضرت امام حسین دے حکم دے مطابق حضرت امام مسلم بن عقیل آپ مدینے کو چھوڑیا مکہ پاک چاہے مکہ پاک وچوں کوفہ دے وچ تشریف گھن آئے۔
جناب حضرت امام مسلم بن عقیل دے دو صاحبزادے ہیں. بڑے صاحبزادے دا نام ہے جناب حضرت محمد، چھوٹے بیٹے دا نام ہے جناب حضرت ابراہیم. حضرت ابراہیم. انہاں دی والدہ صاحبہ دا نام ہے جناب حضرت بی بی رقیہ جو مولا علی دی بیٹی ہے، امام حسین دی سکی بہن ہے. حضرت ابراہیم اور حضرت محمد جناب سیدنا حضرت امام حسین پاک دے سکے بھانجے، سکے بھانجے. جی میں حضرت اون محمد حضرت بی بی زینب پاک دے لخت جگر سکے بھانجے ہیں. حضرت ابراہیم تے حضرت محمد بھی حضرت امام حسین دے سکے بھانجے. سیدنا حضرت امام مسلم بن عقیل جب کوفے دے شہر دے اندر داخل ہوئے، اس وقت گورنر کون آ؟ اس وقت گورنر کون آؤں؟ گورنر دا نام کیا ہا جو موجودہ گورنر آئی؟ انہوں نے نام ہے جناب حضرت نعمان بن بشیر سبق و رحمت اللہ علیہ. کیا نام ہے؟ بہت بڑا عاشق رسول، محب رسول آئی. نبی دی آل اولاد نال محبت والا رشتہ ہر وقت، ہر دم، ہر گھڑی، ہر لمحہ جوڑ کے رکھتا. کوفے دے گورنر دا نام کیا ہے؟ حضرت نعمان بن بشیر. نعمان آپ دا نام ہے، بشیر ان دے ابے دا نام ہے حضرت نعمان بن بشیر. اور یہ بھی یاد رکھے سو جب سیدنا حضرت امام حسین دا بقیہ قافلہ کربلا تو واپس مدینے آن لگا تو ہی حضرت نعمان بن بشیر دی نگرانی دے اندر مدینے پاک آیا. اتنا نیک بندہ تے زاہد بندہ تے متقی تے پرہیزگار بندہ. جب جناب سیدنا حضرت امام مسلم بن عقیل کوفے دے اندر داخل ہوئے اور حضرت امام مسلم بن عقیل دا استقبال تھیا، ہزاراں دی تعداد دے اندر لوگ کوفے تو بہر نکل کے مولا علی دے بھتیجے سیدنا حضرت امام حسین دے سکے بینوئی دا استقبال کیتا. جب استقبال ہویا کوفے دے اندر جو منافق لوگن، دل دے بھیڑے لوگن، انہوں نے سوچا کہ امام مسلم بن عقیل دا آگے، حضرت حسین دا نیب دا آگے، کوفے دا گورنر کیا معاملہ کریں دے نال، کیا رویہ اختیار کریں دے. حضرت نعمان بن بشیر بجائے سختی دے جی آیاں کو آکھیا مرحبا آکھیا، جی آیاں کو آکھیا مرحبا آکھیا، استقبال کیتا. جب کوفے دے او لوگ جو خارجی لوگ جو نبی دی آل اولاد دے دشمنن، انہوں نے یزید کو خط لکھا کہ نعمان بن بشیر نرم دل انسان، نرم مزاج آدمی ہے، مسلم بن عقیل نیب امام حسین اور ان دے دو صاحبزادے کوفے دے اندر داخل ہو چکے ہیں، اور حضرت امام بن مسلم بن عقیل کو مسلح دے کھڑا کر لیتے میں سینکڑے نہیں ہزاراں دی تعداد دے اندر لوگ انہوں دے پیچھے نمازاں پڑھ دے پہ. لہذا کوفے دی جڑی حکومت ہے تیرے ہتھاں وچوں نکلن والی ہے، اے ریاست تیری حکومت وچوں نکلن والی ہے ان قریب. اگر کوفے دی حکومت چاہنے، کوفے کو اپنے کنٹرول وچ رکھنا چاہنے تو فوراً نعمان بن بشیر کو معطل کرو. میری گل سمجھا دی بھی بھائی؟ جو کوفے دا پہلا گورنر ہے یہ کو معطل کرو اور ان دے متبادل او شخص گورنر بنا کے بھیجو جو سخت دل، سخت مزاج آدمی ہوئے، دل دا بھی سخت ہوئے، مزاج دا بھی سخت ہوئے، دوجے لفظوں میں آکھو جن دے ظلم دے اندر کوئی کسر نہ ہوئے. بہت بڑا ظالم دے بہت بڑا جابر انسان بھیجو جڑا کوفے دے اندر آ کے حالات کو بدلے اور جو نبی دی آل اولاد دے نال محبت ہے وہ محبت کو نفرت دے اندر تبدیل کر چھوڑے. اگلا جملہ سنو، توجہ رہے ذرا، یہ تاریخی حقائق ہے. یزید نے فوراً خط عمل کیتا
یزید نے گورنر دا انتخاب کیتا، اون گورنر دا نا کیا ہے؟ اون دا نا ہے عبید اللہ، اون دے ابے دا نا ہے ابن زیاد، عبید اللہ بن زیاد۔ حضرت نعمان بن بشیر کو معطل کر کے اور عبید اللہ بن زیاد بدنہاد ظالم شخص کو گورنر بنا کے بھیجا۔ آیا کی میں جب یہ آیا انہیں سار تلا کے پرد نخنہ تک سواری دے سوارے، اپنی عام زبان چاکو انہیں بھرکا پا کی دے، چادر پا کی دے، اپنے آپ کو چھپا کی دے۔ انہوں مشہور ہو گیا کہ حضرت امام حسین کوفے دے اندر پہنچن والے، صبح کو لوگ نکلے نا حضرت امام حسین دی انتظار کرے نن کہ کیڑے ویلے کوفے میں داخل تھی سن۔ حضرت امام حسین پاک دا جان پچھان، لیکن عبید اللہ بن زیاد ظالم بدنہاد پردے دی حالت اندر چہرے کو چھپایا ہے، چہرے کو لکایا ہے، سواری دے سوارے اگے پیچھے وزیر مشیر نالن کوفے دے لوگاں دی ٹھا کے حضرت حسین تشریف گہن آئے۔ ہوکے دیون والے نے ہوکا کریتا، منادی نے منادی پھیری، کوفے والو حضرت امام حسین کوفے دے اندر داخل ہون والے، اپنے امام دے استقبال واسطے شہر دو باہر نکلو، اپنے امام دی عزت واسطے شہر دو باہر نکلو۔ 100 نہیں 200 نہیں، پورے کوفے دے لوگ شہر دو باہر نکلے، اے سمجھ کے کہ حضرت امام حسین تشریف گھنن۔ لیکن عبید اللہ بن زیاد جی میں پردے وچ آؤں پردے وچ آیا پیا، جو ہی داخل تھیا لوگ نال ہوئے، جڑے ویلے اپنے ایوان دے اندر سرکاری عمارت دے اندر داخل ہویا، لوگ داخل ہوں لگے تو عبید اللہ بن زیاد نے اپنے چہرے دو نقاب ہٹائی، حضرت حسین دناہا او دا ظالم عبید اللہ بن زیاد آئی۔ کہ میں خلاصہ عرض بیا کرے نا، نتیجہ کیا نکلا؟ عبید اللہ بن زیاد نے آخری تا کہ میں سنے کہ مسلم بن عقیل دی امامت کو تساں قبول کر کے دیں، جائیں امام مسلم بن عقیل دے پچھو نماز پڑھی، میں اندر سر قلم کر چھوڑے سا، جائیں حضرت امام مسلم بن عقیل کو پناہ دیتی قتل کر دے سا، اور لوگوں جو ہزاران دی تعداد دے اندر حضرت امام مسلم بن عقیل دے پچھو نمازہ پڑھ دے پیان، ایک وہ وقت بھی آیا کہ مسلح دے امام مسلم بن عقیل کلہا کوئی نمازی پچھو نہ ہا۔ ایسے دھوکے بعد لوگ ہیں۔ عزیزاً محترم ذرا غور فرماؤ، جناب حضرت امام مسلم بن عقیل ہانی دے گھر دے اندر پناہ گی دی، تے کوفے دے اندر جو چیف جسٹس آئی قاضی، یہ لفظ سمجھ دے ہو نا سی، جج، وڈا جج، چلو سرائکی زبانہ چاکھوں، وڈا جج کون آ؟ انہیں نائے حضرت شرائح، قاضی دے نال پکارے بن قاضی شرائح۔ قاضی شرائح کون آ؟ جناب سیدنا حضرت علی المرتضیٰ دا بہترین دوستا، بہترین دوستا۔ جب حضرت امام مسلم بن عقیل اندھی ٹھا کے میری زندگی ہون بچ سکتی نہیں، میں اتھو زندہ واپس مدینے پہنچ سکتا نہیں، حضرت امام مسلم بن عقیل نے خط لکھا۔ خط لکھن دو بعد ایک تیز رفتار سواری رہتی ایک بندے کو کہ مدینے لے پاس سے رخ کرو، حضرت امام حسین تشریف گھناون والے کوفی غدار لوگ ہیں، حضرت حسین دے نال معصوم بیٹے بیٹیاں حسین خاندانوں سے، انہاں کو آکھو کہ مسلم بن عقیل فرمیندے میری زندگی دی آخری ایامن اللہ دی عزت واسطہ دینا، آپ واپس تشریف گھن وجو۔ مسلم بن عقیل دا خط حضرت امام حسین دے کول پہنچ گیا رستے دے اندر، جب پہنچا خط پڑھا، خط پڑھن دو بعد آپ نے آسمان دی طرف دٹھا، فرمایا لوگوں جڑا فیصلہ میرے اللہ کیتے، جڑی خاطر میں دین دی خاطر نکل چکا، میں اون رستے دو ہون ہٹ سکتا نہیں۔ کتنی بڑی استقامت ہے۔ انہوں حضرت قاضی شرائح کو حکم فرمایا، اے قاضی شرائح تو سارے عام عربی دے لفظ ہے، میرے چاچے دا بہترین دوست ہیں، یہ میرے چھوٹے بچے ہیں،
محمد ابراہیم میں اللہ دے سپرد پیا کرے نا، حوالے اللہ دے پیا کرے نا، سپرد تیرے پیا کرے نا، انہاں کو خریت دے نال مدینے پہنچا چھوڑی۔ ہائے ہائے سجنوں ذرا سنو، تدبیر غالب نہیں ہوندی، ہمیشہ تقدیر غالب آندی ہے۔ تدبیراں کے کوادن، تدبیر کے کوادن، انسان اپنے عقل دے نال جو سوچ سچیں دے، اپنے عقل دے نال جڑیاں صورتاں سبب بنیں دے، ای نہ کراں تے ای چا کراں تے ای نہ کراں تے اون چا کراں، ساریاں تے ساریاں اے تدبیراں ہیں، لیکن تقدیر کے کنواں دن، تقدیر او کنواں دن جڑی پہلے لوح محفوظ دے تحریر تھی چکی ہے۔ سجنوں ذرا سنو، جناب سیدنا حضرت امام مسلم بن عقیل گرفتار ہو گئے جب سیدنا حضرت امام حسین دے بھینوئی حضرت امام مسلم بن عقیل گرفتار ہو گئے، گورنر دے پیش کر دیتا گیا۔ حضرت امام مسلم بن عقیل دے متعلق عبید اللہ بن زیاد نے کیڑا فیصلہ کیتا، جلات کو سدوایا، آنکھاں لگاؤ جڑا محلے اتلی منزل دے کھڑے ہو کے حضرت امام مسلم بن عقیل کو قتل کر دیو۔ قتل کرن دو بعد جڑا امام مسلم بن عقیل دا سر نے کوفے دے چوک دے اندر لٹکا دیو، نالے اعلان کرا دیو جڑا بھی مسلم بن عقیل دا ساتھ دے سی، جڑا بھی اوندا ہمدرد ہے، اگر مسلم بن عقیل دی ہمدردی کو چھوڑ کے یزید دی ہمدردی قبول نہیں کریں دا، یزید دی بیعت قبول نہیں کریں دا، جی میں مسلم بن عقیل دا سر قلم کیتے ایویں باقیاں دے سر بھی میں قلم کر چھوڑے سا۔ سجنوں اگلے جملے دے غور فرماؤ، جناب سیدنا حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ جنے ویلے مسلم بن عقیل عبید اللہ بن زیاد سرکاری عمارت دے اندر تشریف گھن لائے، اللہ دی قسم جناب امام مسلم بن عقیل دے چہرے کو جو دیکھے نا ایویں معلوم تھیندا کہ 14ویں دا چاند مسلم بن عقیل دے چہرے دے حسن کو خیرات کھڑا منگ دے۔ نبی دا خاندان آنا، نبی دا خاندان آنا، آکھو نبی سونا، نبی دا خاندان بھی سونا ہو دے، آکھو چا سبحان اللہ۔ سجنوں اگلے جملے دے غور فرماؤ، جناب سیدنا حضرت مسلم بن عقیل دے ہاتھ دے اندر تلوار آئی، آپ نے فرمایا ایویں میں تو کو گرفتاری دیندا نہیں، آپ نے تلوار چلاونا شروع کیتی ہے، آپ قتل کریں دے آئے، قتل کریں دے آئے، ایک ظالم نے دھوکے دے نال حضرت مسلم بن عقیل کو تیر ماریا، آپ زخمی ہو گئے، جڑے ویلے زخمی ہو گئے آپ دا ہاتھ نہ چل سکیا، حضرت امام بن مسلم بن عقیل گرفتار ہو گئے، گرفتار ہو کے عبید اللہ بن زیاد دی عمارت دے اندر گورنر ہاؤس دے اندر آ گئے، جلات کو حکم کیتا گیا کہ اتلی منزل دے سر قلم کر دیو، دھڑ اندر سٹ دیو، دے سر جڑے سانگ دے لٹکا دیو، ایمان والوں کوئی ذاتی جھیڑا نہ ہا، اقتدار دا جھیڑا نہ ہا، دنیا دا جھیڑا نہ ہا، جھیڑا ایو آ سونے پاک نبی دی شریعت اجڑ دی پئی آئی، اسلام اجڑ دا پیا، جڑے کم اسلام دے اندر جائزن انہاں کو ناجائز کر دیتا گیا، تے جڑے ناجائزن انہاں کو جائز کر دیتا گیا، جدہ
جن اس قسم دی فیضا پیدا تھائیں اس قسم دی فیضا بن گئی جناب حضرت امام حسین نے فیصلہ کیتا میں کوئی پرایا نہیں میں نانے دی شریعت دا رکھوالا ہاں میں نانے دی شریعت دا پہرے دارا میں نانے دی شریعت دا رکھوالا ہاں اگر میں حسین نانے دی شریعت دا خیال نہ کرے سانتے بھی یا کون کرے سی سجنوں اگلے جملے دے ذرا غور فرماؤ سیدنا حضرت امام مسلم بن عقیل حضرت مسلم بن عقیل کو گورنر ہاؤس دے اندر آپ کو شہید کر دیتا گیا آپ دا سر مبارک قلم کر دیتا گیا جنے ویلے سر جدا ہو گیا دھڑ جدا ہو گیا ظالم بدبختہ نے حضرت مسلم بن عقیل دا وجود شہی مارت دے اندر سٹ دیتا گیا حضرت مسلم بن عقیل دا سر مبارک کوفے دے چوک دے اندر لٹکا دیتا گیا لوگاں کو خوف زدہ کرن دی خاطر لوگاں کو اپنا غلام بناون دی خاطر لوگاں کو نبی دی آل اولاد دی محبت ہٹاون دی خاطر انہاں ظالماں نے کام کیتا لوگوں حق والے ڈسا گن بھاویں سر دھڑ جدا تھی ونجے کیما کرا چھڑائے وجودا لیکن حق دا ساتھ نہ چھڑائے میرے رب نے قرآن کریم اندر فرمائے اج دا بندہ 2 رکعتاں پڑھ دیا دے اللہ سائیاں جنت چا دے کہیں کو روپیہ چا دے وے ہوکا دے کے کہیں دے دکھاوے دی خاطر آدھے اللہ جنت چا دے اللہ دی قسم جنت مفت نہیں مل دی جنت سکھی نہیں مل دی بیشت کوئی بے ملی شے نہیں قرآن کیا فرمائیں دے فرمایا ام حسبتم تدخلوا الجنة ولما يعلم الله الذين جاهدوا منكم ويعلم الصابرين ایمان والوں گلے والدے غیور مسلمانوں دور دراز دعاون والے سونے رب نے اعلان فرمائے جنت مفت نہیں ملدی بولو تو صحیح یار جنت مفت نہیں ملدی جنت آسان نہیں ملدی جنت کوئی ایڈی بے قیمتی شے نہیں کہ بندہ بھج دیاں دھرک دیاں جنت داخل تھی ونی اللہ فرمائے نا جنہ میں اللہ کو وحدہ لا شریک منے میرے پاک محبوب دی نبوت دے رسالت دے کمال دے جمال دے سیرت دے صورت دے علم دے مقام دے درجات دے تقدس دے عظمت دے عزت دے رفت دے ایمان گھنلن والقیامت دے ایمان گھنلن جنت دے جہنم دے ایمان گھنلن آخرت والی زندگی دے ایمان بھی گھنلن آخرت دے دی حساب و کتاب دے ایمان رکھ دیں انہاں کو اجن بھی جنت مفت نہیں مل دی خالق کائنات نے فرمایا میں اللہ میدان جہاد دے اندر امتحان گھنسا دشمنہ کو دے کے دشمنان دے تلواران دے لسکارے کو دے کے کیا اے ثابت قدم رہن دے یا نہیں رہن دے ایک میدان کو چھوڑ کے بھج دے دا نہیں دین اسلام کو کنڈ کر کے بھج دے دا نہیں اللہ فرمائے جڑے ثابت قدم رہیے ہمت کی تو نے چھاتی تان کے دشمن دے سامنے کھڑے رہ گئے اپنے کیما کرائے نے دشمن کو کنڈ نہیں دکھائی اللہ فرمائے ہنان دے نال دا میں رب وپار کرے نا کیڑا فرمایا اللہ اشترى من المؤمنین انفسهم
أنفسهم وأموالهم بأن لهم الجنة. سونے اللہ پاک نے فرمائے بے شک میں اللہ مشتریاں، میں اللہ وپاریاں، مومنہ دا مال بھی گھلنا، مومنہ دی جان بھی گھلنا، مومنہ دی اولاد بھی گھلنا، مومنہ دا وطن بھی گھلنا، مومنہ دی جائیداد بھی خرید کرے نا. اللہ فرمائے سارا کچھ گھن کے تے میں دینا بیان لہم الجنہ. دل ٹھردہ پیا ہوئے دری علاؤ دے صحیح سبحان اللہ راکھ. آج دمال چوپ دا رو دا رکھ کے آئے چلو والی میں چکرو دوہیں پالٹیاں چوپ چکرے نے ہاں سی کیاں رولا رپا میں چوپ دے تو سائیں آپ وال کوئی فرشتہ آکے بولے دا بولے تو آدھے نال بھی ہے کوئی نہیں بولے دا. اللہ کیا خود رہا سبحان اللہ. ہاتھ ہلا کے آکھ نبی دیال دا ذکر میں رسول سبحان اللہ. بس تھاکی گن اصحاب کمزور ہیں آنکھنا سجنوں ذرا سنو سنو سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھرانے دا ذکر پیا کریں نا. ادو حضرت امام مسلم بن عقیل شہید ہو گئے، مولا علی دا داماد شہید ہو گئے، خاتون جنت دا داماد شہید ہو گئے، حضرت امام حسن دے حسین پاک دا سکا بھنویا کوفے دے شہر دے اندر شہید ہو گئے. ظالمان نے ظلم دی انتہا کر چھوڑی ہے. انو جناب حضرت ابراہیم حضرت محمد وڈائے تے حضرت ابراہیم چھوٹا ہے. اے نبوت دے باغ دی جوڑی، نبوت دے باغ دے پھول سیدنا حضرت امام حسین دے سکے بھڑے جل قاضی شرائع دے کولن جدن حضرت مسلم بن عقیل شہید نہ تھے ایک قاضی شرائع شہدادن دے کولا کے باندھا کٹھے کھانا کھویندا اپنے ہتھاں دے نال پانی بھر بھر کے پلیندا. لوگوں ہتھاں دے ہتھیلیاں کو بوسا دیندا، انہاں شہدادن دی پیشانی کو بوسے دیندا، رخساراں کو بوسے دیندا. دل ٹھریندا، جگر ٹھریندا، کلیجہ ٹھریندا. نبی دی آل اولاد دی محبت دے اندر وقت گزردا گیا. جڑی دیوار حضرت امام مسلم بن عقیل شہید ہو گئے، ادو حضرت ابراہیم تے حضرت محمد گھر دے اندر یعنی قاضی شرائع دے گھر دے اندر بیٹھے ہیں. وڈا پیا آدھے بھیرا چھوٹے ابراہیم کو آدھے لالا ابراہیم جب کتنے ڈاڑھی منہ جائی بیٹھے ہیں دل دے منٹ نہ لگے ابے دے کول پہنچ ونجو. کتنی دیوارہ تھی گل سادے باب نے اساں بھیراواں کو چاچے قاضی شرائع دے گھر بھیجا ہے. بے شک سکون میں چاہے، بے شک آرام میں چاہے، کہیں قسم دی کوئی تکلیف نہیں. پر بابے دی موج جیڑی او ستیں دی پئی ہے، اماں دی موج بھی ستیں دی پئی ہے، مام حسن دے حسین دی موج بھی ستیں دی پئی ہے. چھوٹا پیا دے لالا تو گال دا سچی پیا کرے نے میرے کلوں پوچھ کے دیکھیں دا میرا دلی میں آدھے میں پرندہ بنا تے ہونے مدینے دے اندر پہنچ ونجا. جنہوں تے وقت آن دے نا انہاں کلوں پوچھ کے دیکھو، جنہوں تے نکھڑ دے نا انہاں کلوں پوچھ کے دیکھو. اور جنہوں تے چوری نکل دے نا ماں کو دورے تھیں دے پیونن. اور جنہاں دے پوتر چوری نکل کے گھر ویندن باپے دا ہوش اڈا کھڑا ہوں دے. ہاں صحیح تے جڑے دین دی خاطر گن دے ابے دی گردن لہ ونجے یا پتران دی گردن لہ ونجے انہاں گھرانا دے صبر دا کمال نہیں. تھوڑا جا لاکھ سبحان اللہ. اے واہ دے لیکن ہے دے لیک دے نہیں. سجنوں درہ سنو جناب حضرت ابراہیم بھیرا پیا دے لالے ہمیں کو دا او گالی یاد پیانے جدا اممہ رکیا سکو اپنے ہتھاں دے نالک میں بن بن کے کھویں دی آئی. سادہ ابا
مسلم بن عقیل او تو نہیں روٹی نہ کھاندا جب تک سنبھراواں کو پہلے نہ کھواویا سجنوں ذرا غور دے نال سنو پھر اب مکالمہ بیٹھے کریں حضرت ابراہیم دن لالا سائیں جنہ مدینے دے اندر آسے ساڑھے چھوٹے چھوٹے یارن کھیڑ دے آسے او فلاں او فلاں او فلاں جڑا بالا او دا ساڑھا ساتھیا اساؤں دے نال کھیڑ دے آسے بھج دے آسے دھرک دے آسے مدینے دے گلیاں دی جڑی لذت آئی مدینے دے گلیاں دی جڑی جناب اللہ خوشبودار ہوائیوں اتھ لگ دی نائی سجنوں اگلے جملے دے غور فرماؤ قاضی شورائے جڑا پہلے مسکران دویات دے بوسے دینا اے بھیرا گال ہی بیٹھے کریں دن تجھے کمرے دن قاضی شورائے سندہ بیٹھے روندہ بیٹھے اکھی چو نیر وہائی بیٹھے اتنا رننے قاضی شورائے دی داڑی آنسوں دے نال تر ہو گئی ہے بھیرا ماندیاں گالی سن کے قاضی شورائے برداشت نہیں کر سکیا او آگے حضرت ابراہیم دے محمد دے کول بے کے درون لگے میں رونا بھی ہے تے جشہدادہ کو چھانتی دے نال ہے روندیاں چیخ نکل گئی ہے کہیں ویلے محمد دی پیشانی دے بوساں دینے کہیں ویلے ابراہیم دی پیشانی دے بوساں دینے کہیں ویلے چھاتی دے نال لا کے رونے لوگوں عام بال دا نال مسلم بن عقیل دے پترن جنہ دی ماں کھیر پلاون والی جناب حضرت امام حسین دی سکی بھین ہوئے او بھنے جے جنت دیکھا چھاتی دے اندر زہرا دی دھی دکھیر ہوئے او دنا کیوں نوسن قاضی شورائے جرنے اکھی میں چوں آنسوں آگن ایمیں تور قاضی شورائے دے موند رے دن ابراہیم دے کے ہٹ دے دے محمد دے کھان لگ ویندے محمد دے کے دے دے ابراہیم دے کھان لگ ویندے تویں بیرا رو کیا دن اے چاچا قاضی شورائے جی شہزادے فرمانے پہلے بھی ساکو پیار کریں دے آوے ساکو پہلے بھی بوسے دیں دے آوے پہلے ساکو چھاتی نال لیں دے آوے او اللہ گندہ آدھائی آج جی میں تو ساکو پیار پیا کریں نے معلوم تھیندے اساں یتیم ہو گیا ہے معلوم تھیندے اساں یتیم تھی وے آئے ایمیں دا یتیمہ دے سار دے ہاتھ پھرین دے ایمیں دا یتیمہ کو پیار کرین دے ایمیں دا یتیمہ کو چھانتی دے نالوین دے اللہ دی قسم تاری گوائے قاضی شورائے دی چیخ نکل گئی قاضی شورائے دی دھار نکل گئی فرماوا لگے اور نبوت دے باغ دے حسین پھلو محمد ابراہیم اجلو جڑی ہے ظالم نے توڑے باپ مسلم کو شہید کر دیتے سجنوں درد سنو اگلے جملے دے غور فرماؤ محمد ابراہیم روان لگن ایک پردے سے دوجا گھر تو بے گھرن ظالمان دے شہر دے اندرن قاتلان دے شہر دے اندرن محمد ابراہیم ایک دوجے کو نیک روان لگے تے آکھن لگے لالا ساڈا والی بابا دا دنیا دو ٹر گئے او دا نانے دے قدمہ دے نہ پہنچ گئے او دا جنت دے نہ پہنچ گئے ساکو دا کلا چھوڑ کے چلا گئے ہن کیویں گزرے سو زندگی دے لمحات کیویں گزر سن کڈن مدینے دے نہ پہنچوں اساں اپنے ماموں کو ون کے سر حال سنے سو اور لوگوں عبید اللہ بن زیاد نے آرڈر کر دیتے عبید اللہ بن زیاد گورنر نے کوفے دے ظالم گورنر نے اعلان کر دیتے جنہ دے کول محمد ابراہیم اگر تساں پیش نہیں کریں دے میں پولیس کو آرڈر کر دیتے جنہیں گھر بچوں مل گئے میں انہاں گھر دے جڑے وارث ہیں انہاں دے سار قلم کر دے سا سخت آرڈر تھے بھائی اگلے جملے دے غور فرماؤ قاضی شورائے اپنے پتر کو سدے جندنا اسد ہے
کیا نام ہے تے بے وفایاں سجنا کلو تھی جن یاد رکھے سو میں عرض کرے نا بے وفایاں سجنا کلو تھی جن ہو میرا جگری دوست ہوئے تو ہانا جگری دوست ہوئے میرا معصوم پتر ہوئے تو آدھا معصوم پتر ہوئے تے او کو گھر پچاونا ہوئے تے وعدہ ہی کرے گھر پچے ساں لیکن رستے دے پتر کو آکے پتر ونیو فلانے دے ذمہ لیا تو فلانا کے پوتے یہ سڑک دیٹھے او سامنے جڑی دھوڑ پہ نظر دی نہ بندے دے نال بھاج کے رال ون تے مدینے پہنچے ویسے دے آپ پچھا ہٹ ونجے انہیں وفا کی تھی یا بے وفائی کی تھی بولو جڑی بے وفائیوں کو بے وفائی آنکھنا پوسی جڑی غداریوں کو آنکھنا پوسی قاضی شرح نے اپنے پتر سنت کو سجدے فرمانے ہو میرا پترا جڑا کوفے دا شہر انہا جڑا فلام باب ہے جڑا عراقی سدین دے میں سونے می ہوں باب بچوں ہوں دروازے بچوں نہیں سمجھ آئی چلو تھوڑا جائیں تے شجبادی بیٹھیں شجباد وجہ نہ ہے ملتانی دروازہ ہے یہ رشید شاہ دروازہ ہے ہیں صحیح اے فلانا دروازہ ہے اے فلانا دروازہ ہے کوفے دی میں دروازے آن اے کون دروازہ جڑے عراق آنے پاسے آئی اتنے کافلے ٹرنا جنہ مدینے پاک ونجنا قاضی شرح نے اپنے پتر اسد کو سدیوں پترا اریا اے امانت ہے تو میرا پتر ہے میرے نظران دے اندر تو ڈاٹا چنگا ہے اے خاندان نبوت دی جوڑی ہے محمد ابراہیم ہے میں نہ کوئی نام پیا دینا لوگوں درہ سنو ایک سوٹ کپڑیاں دوی قاضی شرح نے دیتے 500 اشرفیاں ایک بھیرا کو دیتے فرمانے پتروں چیل نال بدو جتھے ضرورت پہ ونجائے کہیں کلو منگا ہے نا تو اڈے اپنے کول جو حسن آپ بھی خرچ کر گھنا ہے کہیں دے گو ہاتھ نہ پہ پھیلائے لوگوں حق دا بندہ پتر کو نہ آکھیا کرسی ویندی ہے دا کوئی بات نہیں نوکری ویندی ہے دا کوئی بات نہیں جب تک میں تو کو مدینے نہ پوچھے سا میں قاضی شرح عدالت دی کرسی دے نماسا حق بندہ نا جنہاں دا اے نتیجہ نہیں اے یقین ہے کہ واقعی میں حق بندہ ہاتھ کھڑا کر کے آکھ لیکن یار نہیں زندگی کلوں ڈر گئے موت کلوں ڈر گئے متن میں ہتھیں آونیا اے جڑا چیف جسٹس دے میں وڈا جج متن نوکری دو نہ ہٹا چھوڑے یاری بھول گئی وفا بے وفائی دن تبدیل تھے گئی اسد جناب محمد ابراہیم کو نال لا کے اون عراقی دروازے دے کول پہنچے جدنی عراقی دروازے دے کول پہنچے 2-4 بندے دے علاوہ بیا کوئی بندہ نظر نہ آندا اسد پیا دیو میاں اتھوں دا کافلے روانہ تھی ونا مدینے پاک ونجنا او کافلہ جنی گیا انہوں نے اکھنا نا او کافلہ دا روانہ ہو چکے تھوڑی دیر گزری ہے کافلہ کوفے کو چھوڑ کے مدینے دی طرف روانہ تھی گئے ابو پتر اسد نے کیا کیتا پتر اسد نے شہزادہ کو نہ لایا چاند قدم ٹر دے آدھے او محمد ابراہیم او سامنے دیکھو دھول نظر پیان دیئے ددڑ نظر پیان دیئے ایو کافلہ پیان ویندے متن سپاہی میری سنیان کر گھنن کہ قاضی شرح دا پوترے کی نہیں میں قتل نہ تھی ونیا تو سندہ چھوٹے ویتے ہی تھاؤں دھڑکڑی مارو دے کافلیں دے نارل ونیو سدھے مدینے دینا پہنچ ویسو او لوگوں نبوت دے باغ دے پھول جنہ چھوٹے چھوٹے دھڑکڑی ماری ہے اون پہنچن دی کوشش کیتی ہے لیکن ایک بھیرا کو رستے دے اندر قدرت دی میاں نظام ہے اللہ دی تقدیر غالب ہے ایک بھیرا دے پیر دن کنڈا جو چھوپ گئے ادھے لالا میں ٹور نہیں سکتا جب تک پیر بچو کنڈا نہ نکلے وڈا بھیرا چھوٹے بھیرا دے کنڈے کو کڈھن جو لگے دیر جو لگ گئی ہے وہ دھول بھی نظر نہیں آئی
سجنوں ذرا سنو، محمد ابراہیم ساری رات چل دے رہی ہے، ایک دوجے نال گالی کرن لالا رات دا ٹائم ہے کہ نہیں دال مند ہتھیں دے ناوے سو کہ نہیں پولیس والوں دے ہتھیں دے ناوے سو۔ انہوں عبید اللہ بن زیاد نے جناب پولیس کو آرڈر لیتا، حکم لے لیتا، دیہاتاں دے اندر بھی پھیل ونجو، شہراں دے اندر بھی پھیل ونجو، کیوں میں خط یزید کو لکھ چکا، مسلم کو دا قتل کر دیتے، لیکن محمد ابراہیم دی تلاش دن رہے۔ اڈو جواب ہے بالا کو قتل نہیں کرنا، میں یزید سپرد کرنے۔ ساری رات بھج دے رہی ہے، لیکن جنا سویر تھائیے شہر نظر آمان لگے، خیال آئے مدینہ آگے، لیکن مدینہ نہ آئیے، دعوہ کوفے دا شہر آئی۔ او میاں جی میں چکی گڑ دیئے، میں رستے دے اندر ایو جی گھمر گھیر چلنی ہے، بجائے مدینے دے ونجن دے ولدے کوفے دے اندر آگئے، بچے دا گرفتار تھی گئے۔ عبید اللہ بن زیاد نے جنہ جیل دا سپریڈنٹ آئی، ان دے نام مشکور آئی، مشکور جا جیل آ رہے، او مشکور نامی شخص ہے، اکو میرے کال گھن کے آؤ، جیل دا سپریڈنٹ مشکور عبید اللہ بن زیاد نے کال آیا۔ عبید اللہ بن زیاد نے محمد ابراہیم دا ہاتھ پکڑ کے مشکور دے ہاتھ وچ دیتے، آکھن لگا انہاں کو جیل وچ بند کر کے رکھا، انہاں کو جیل دا کھانا جیل دا پانی بھی دے، جنی دیوار میں تیرے کلو منگسا اون دیوار میرے سپرد کرے۔ لوگو جڑا مشکور آ او بھی عام نہ ہائی، نبی دے درد غلام آئی، عام نہ ہائی، نبی دے درد غلام ہا۔ اڈو گھن کے ٹورے جنہ جیل دے دروازے دے آئے، شہزادہ کو رو کے دے کرے آدھے، روندہ بھی کھڑے دے آدھے، شہزادے میں تو کو اپنے ہاتھ نال جیل چکی میں دے وہاں، زندگی مک سنگ دیئے، زندگی مک سنگ دیئے، ہاں دے کلیجے بہرا سکدن، نبی دے خاندان دے جنہیں پھولن اپنے ہاتھ نال مہینہ کو جنت جیل دے اندر بھیج سکدا نہیں، بولو نا، جیل دے اندر بھیج سکدا نہیں۔ لوگوں انہیں کیا کیتا، بجائے جیل چڑے وندے مشکور نک جنہ بھیرا انہا بھی کاروبار مدینے دے نار راندہ، انہیں قیمتی لباس دیتا، بھیرا کو سندیا، او میرا ویر گال سن، تیرا میرا رشتہ عام رشتہ نہیں، ایک کی ماں دا دودھ پیون والے آئے، ایک کی ماں دی جھولی دے اندر کھیدن والے آئے، ایک کے باپ دا خون آئے۔ او یارا فیصلہ ایمان دے پیا مک دے، فیصلہ ایمان دی غیرت دے پیا مک دے، جے کر آج انہ دا ساتھ چھڑے نہیں آئے، کیا مدری سونے پاک نبی دی شفاعت نصیب نہ تھی سی، جے کر انہ دا ساتھ دے نہیں آئے، اتھوی کامیاب، اتھوی کامیاب۔ سجنوں اصحاب کہف کا کتا نہیں سمجھ آئی، 16واں سپارہ ہے نا، 15واں سپارہ بھی، جے کر اصحاب کہف اصحاب دا کتا کہف اصحاب دے نال محبت کرے او دا جنت جونجے، جے نبی دیال نال محبت کرے او جنت جناوے سی۔ توجہ ہے بھائی، کہف اصحاب کہف دے نال اور رستے دن آجڑی ملا ان دے نال کتا ہا، آجڑی آکھن لگا جے کر برا نہ مناؤ دمے کو رلے کی دی جلو، انہاں کے بکرہ جانن دے خدا جانے، ہے صحیح تے ہر آجڑی دے نال کتا ہوں دے جو بکرہ دے رکھوالا ہوں دے، ہے صحیح تے جڑے ویلے اصحاب کہف دے نال او بندہ ستواں رلیا تے ٹورا دے پچھو آجڑی دا کتا ہی ٹور پیا، آجڑی دا کتا ہی، ایک قرآن پڑھ کے دیکھو، آجڑی دا کتا ہی ٹور پیا،
ہن آجڑی وٹے مرندن تے اصحاب کہف نے کہا کتے دا کام میں بھونکنا، کتے دا کام میں بھونکنا، اے بھونک سی کہ دشمن کو پتہ لگ ویسی گرفتار تھی ویسوں، یہاں کتے کو بھجا جے کر سر نہ لامنا چاہنے نا، کتے کو وٹے مارے، کتے دی روح نکلی آسمان دی طرف تھا، مولا کتا ضرور بڑھائی لیکن بے زبان بڑھائی، اج زبان دا دے تیرے ولیہ نال گال دا کر گنا، بے نیاد اللہ نے کتے کو زبان دیتی ہے۔ کتے نے جملے کیا لائے؟ کتے آکھے او اللہ دے ولیو، کتا ضرور ہے لیکن رب دے ولیہ دا بے ادب نہیں، رب دے ولیہ دا بے ادب نہیں ہو سکتا، جلد نکل سکتی ہے، بھونک نہیں سکتا۔ جنہاں ولیہ دا ادب کیتے اصحاب کہف تے سارے ولی کٹھے تھی میں حضرت حسین دے وجود جا پسینہ ہے ہوندی شان دا مقابلہ نہیں ہو سکتا۔ اللہ اکبر۔ اگلے جملے دے ذرا غور فرماؤ، اصحاب کہف دا کتا اللہ دے ولیہ نال پیار کرے او جنت وچ ونجے تے نواسہ رسول نال نہ جڑا پیار کرے، بولو دا صحیح، نبی سائیں ہاتھ دے چاہ کیا دے بیٹا اللہ سائیاں میں کو حسین نال محبت ہے، تو ہی حسین نال محبت کر، اللہ جے کو حسین نال محبت ہے اون دے نال ہی تو محبت کر۔ امام حسن حسین نبی دی آل اولاد دی محبت فرض عین ہے، بولو سائیں فرض، بولو فرض عین، اے تاریخ بیٹا پڑھدا۔ سجنوں والنتیجہ کیا نکلیا؟ مشکور دے بھیرائی اویں کیتا جی میں قاضی شرید دے پتر اسد نے کیتا، اے روانہ تھین مشکور دا بھیرا واپس ملنے، عبید اللہ بن زیاد نے آکھیا او مشکورا جنے پال میں تے کو نتیان محمد ابراہیم میرے کول گھنا میں انہ کو یزید کول پچاونے، مشکور رکھن لگا بھول ونجنا بالا کو، او دا مدینے دی پاک سرزمین دے پہنچ چکے ہو سن۔ عبید اللہ بن زیاد نے آکھیا کیا تو میرے کلندر جانیا میری بغیر اجازت دے انہاں کو مدینے روانہ کی تئی تے کو اپنی نوکری نہیں چاہی دی، کیا تے کو تنخواہ نہیں چاہی دی؟ مشکور بولا لگا عبید اللہ بن زیادہ بے شک تو گورنر ہے، نہ میں کو نوکری چاہی دیئے نہ میں کو دولت چاہی دیئے، میں کو چاہی دیئے تو نبی دی آل دی غلامی چاہی دیئے۔ ظالم بدبخت عبید اللہ بن زیاد نے آرڈر کیتا کھلے میدان چ گھننا ہو، جنہ کھلے میدان چ گھننا ہے، عبید اللہ بن زیاد نے آکھیا قتل کرو، انہا ایڈو آرڈر تھیا، عبید اللہ بن زیاد نے آکھیا ایکو قتل کرو، مشکور جوان نے آکھیا او ظالمہ سون جینا بندہ ظالمی ہوئے تے ول ظالمہ دے نال ساتھ میں دے میں تو بھی ظالم تے یزید بھی ظالم ہے، تو ظالم دا ساتھ پیا دینے، لیکن سون میں ان پڑھ نہیں لیکن قرآن دا کاری ضرورا، قتل کرن دو پہلے میرے کو قرآن سن گئے کیا ہن مشکور نے جڑی آیات پڑھی ہے دل تے مائی سنا مچا یارا دیکھا دل ٹھردا پیوں وے ہاتھ اٹھا کے سبحان اللہ، اللہ تورے بچوں کو بامل حافظ قرآن بناوے آمین آکھو۔ ہن ظالم دے سامنے مشکور نے اللہ دا کلام پڑھے کیا فرمایا وَلَا تَرْكَنُوا إِلَى الَّذِينَ ظَلَمُوا فَتَمَسَّكُمُ النَّارُ وَمَا لَكُم مِّن دُونِ اللَّهِ مِنْ أَوْلِيَاءَ ثُمَّ لَا تُنصَرُونَ۔ اللہ فرمائے
میں سونے ظالم دا ساتھ نہ نوائے جائیں ظالم دا ساتھ دیتا ظالم کوئی دے ظالم دے ساتھ دے من والے کوئی میں رب جہنم دی بھاوے سانڈے سا ان دا کوئی مددگار نہ سی فرمایا او عبید اللہ بن زیادہ تو بھی ظالم تیرا میاں بادشاہ ظالم میاں تو بھی ظالم یزید بھی ظالم تو سانو رل کے نبی دی آل دے ظلم پہ کریں دے ہو یاد رکھو جدن جہنم دی آگ دندہ پہنچو رب قرآن جو فیصلہ فرمائی انہاں دی کوئی سفارش کرن والا ہی کہنا ہو سی مشکور قتل تھے شہید ہو گئے سجنوں چل دیاں چلنی رات آئی 14ویں دی رات آئی آسمان دا چن اپنے جو بندے اندرے آسمان دا چن اپنی جوانی دے اندرے سجنان دے گھر بھی منورن تے دشمنان دے گھر بھی منورن آباد جگہ بھی منورے غیر آباد جگہ بھی منورے او تو والا سارے جان کو روشن کیتے کھڑے رب دا بنایا ہویا چانے اے چل دیاں اتنے دور چلنے گئے ایک ایسے مقام دے پہنچے ایک پانی دا تلا صبح صادق تھیمن والی ہے کنارے دے من کے بیگن ایک پرانا درختہ ڈٹھوں سی درختہ کو پول ہونے اون پول دے نالا کے لوک کے بیگن اتنی دیر گدری ہے ایک حارس ظالم ہے ان دی گھر والی ہے خدا دی ونڈے خامل دا انتہائی ظالم ہے جڑی ظالم دی گھر والی ہے ہاتھ تو زیادہ زہرا دے نال پیار کرن والی ہے سجنوں ذرا سنو اگلے جملے دے غور فرماؤ جنے ویلے صبح تھائیے چانی راتے انو جناب اللہ چن جڑا 14ویں دا ہاتھ ڈھل دا پیا ہوں پاسوں جو بیٹھے ہیں انہیں پانی دنر جھوکے پانی بھرن جو لگی ہے پانی دنر لو چہرے نظر آئیں پانی دنر لو تصویرہ نظر آئیں بلکہ یہ آنکھوں نور نالا نور شہزادے نظر آئیں اون بی بی پانی کو رکھ گدا ٹر دی انہاں شہزادن دے کول پہنچیے شہزادن کو ڈے کیا دیں پترا معلوم تھین دے آمنی نے توڑے چہرے دسین دن تسا خاندان نبوت دے وے سجنوں در اگلے جملے دے غور فرماؤ ایک گھن کے گھر آ گئی ہے انہاں نے کہا بی بی اسا مظلوم ہے سارے باپ کو شہید کر دیتا گئے مظلوم بھی ہے مسافر بھی ہیں سارے پچھوں ظالم دے فوجہ لگے ہوئے ہیں کہ نہیں تو ساکو قتل دے نکراؤنا چاندی فرمینے آؤ میں اون گھر تو آکو گھن جل دیاں جڑی بی بی نبی دی آل اولادی ہو بدارے او لوگوں گھر دن پہنچ گئے حارس دی گھر والی نے سارا حال سنائے بال رون دے ریل شہدہ دے حال بھی دین دے ریل اکھی میں چو آنسوئی وہن دے ریل حارس دی گھر والی سن دی رہی ہے رسکیاں دے دی رہی ہے شہدادہ کو چم دی رہی ہے شہدادہ کو ہاں دینا اللہ کے پیار بھی کریں دی رہ گئی فرمانے مجھے نہ تھی وہ میں تو کو ٹھنڈا پانی پی لینیا ٹھنڈا پانی پلائے بی بی اپنے ہتھا نال کھانا تیار کیتے شہزادہ کو کھوائے ایک کمرے دن اندر گھن گئی ہے فرمانے پترا میری گال سنو بلا ہے نا کیوں جڑا میرا خواند ہے نبی دی آل اولاد دا دشمن ہے یزید دا حامی ہے عبید اللہ بن زیاد دی چاپلوسی کہاں والا ہے پتروں رات گزارو صبح کو جتھے آکسوں اٹھائیں پوچھے سا توجہ کر اور عبید اللہ بن زیاد نے آرڈر کیتا ہویا ہے جڑا بالاں کو پکڑ کیا سی ایک گھوڑا انعام ایک جوڑا انعام 1000 اشرفی انعام اللہ کرے بندہ بھکا ہوئے لالچی نہ ہوئے بھکا ضرور ہوئے پر لالچی نہ ہوئے لالچ وچ بندہ ایمان دے سکتے لالچ وچ کچھ دا کچھ کر سکتے ساری رات گزری دی رہی ہے انہوں حارس آئے گھر والی پوچھدیوں میرا سردار آ کتھے رہ گئے سارا حال سنیں دے میں مسلم بن عقیل دی جوڑی ہے مشکور نے جیل وچ کر دیتے
خود قتل ہو گئے۔ عبید اللہ بن زیاد نے آرڈر کیتے ہیں جڑا بالا کو گرفتار کر کے آوے، ایک گھوڑا انعام، ایک جوڑا بھی انعام، 1000 اشرفی بھی انعام ہے۔ ہی لالچ کی خاطر گرمی آئی گھوڑا بھجدا رہ گئے، بھجدا رہ گیا، پانی پلاون دوش نہیں رہیا، پیاسا دے ترساں او گھوڑا بھی مر گئے۔ میں پیدل چلدا رہیا لیکن حالے تک میں کو بچے ملے نہیں، ہن بکھا دے پیاسا جلتی کر گھر دے اندر کوئی شے دمے کو کھوا۔ او لوگو اندے کو سامنے روٹی رکھی ہے، ایڈو گھر دے اندر جنے بال ستے ہوئے انہاں دی ہولے ہولے روون دی آواز آئی ہے۔ کیوں آواز آئی ہے؟ اولاد والوں ذرا سنو، محمد ابراہیم خواب پہ دے دن، خواب پہ دے دن، خواب کے نہ دٹھے نے توہام پیراما خواب دٹھے، قیامت قائم تھی گئی ہے تے نانا جنت دے اندر ساکوئی میں سدے نے، آؤ میرے پتروں کتھے بھی چھڑ گئے آوے، آؤ میرے لالوں کلے چلے گیا آوے۔ اتنی دیر گزر دیے، جناب حضرت مسلم بن عقیل جنت وچانے، میرے نبی صحیح فرمائے مسلم میرے پتروں کو پیچھا کھڑا ہے، آپ پہلے آگئے۔ ابو آدھے اے سونا میں آ گیا لیکن انہوں دی آمندن دیر کہنی، ہن او بھی آمن والے ہیں، بس آنکھ کھلی ہے۔ فرمانے لالا معلوم تھی دے جی میں بابا شہید ہو گئے، بچ دے اساں بھی نہیں، وقت سانے تے بھی آگئے، یا گالی کریں دے بیٹھے ہیں تے حارس دے کنن دے اندر آواز پہنچ گئی ہے۔ حارس نے روٹی رکھ چھوڑی ہے، ٹھنڈا پانی پیونا بھول گئے، دروازہ کھلیں دے ڈوئیں بھیڑا ایک بے دی گچی وچ ہاتھ پا کے حال بھی سنیں دے بیٹھے ہیں، اکھاں وچوں نیر وہیں دے بیٹھے ہیں۔ لوگوں تاریخ گوائے ظلم دی انتہا ہو گئی، اون ظالم نے چوڑی کلونی پکڑیا، ایک ہاتھ محمد دے والا وچ، دوجا ہاتھ ابراہیم دے والا وچ۔ سجنوں ذرا غور نال سنو، جنے ویلے شہزادہ کو پکڑ کے باہر نکلے، آکھن لگا جنے لالچ دے خاطر میں گھوڑا مروا کھڑا، او بچے دا میرے گھر دے اندر آ گئے۔ لوگوں گھن کے ہوں ویلے روانہ تھے، اندہ ایک پتر آئی، ایک نوکر آ، ایک گھر والی آئی، حتیٰ کہ لالچ دے اندر آ کے گھر والی کوئی قتل کر دیتا، نوکر کوئی قتل کر دیتا، لوزیاں سکھ دندہ ہکوں پترہ وہ کوئی قتل کر دیتا، کیوں کیتے عدل واسطہ یوں زیادہ جائیں ذات نے تیری اور میری تخلیق فرمائی ہے، ظالم دا ساتھ نہ لے، اگر ظالم دا ساتھ لینے قیامت نہیں زہرا دے بابے کو کیا منہ نکلے سو۔ سجنوں ذرا سنو، دریان دے کنارے دے گھن گئے، آدھے دسو پہلے کے کو قتل کرام، اللہ دی قسم بڑا بھیڑا رو پہ رو کے آدھے او ظالمہ میں باپ دی جگائیں میرے سامنے قتل نہ پیا کریں، میرا جگر برداشت نہیں کر سکتا۔ چھوٹا کھڑا دے ہاتھ جوڑ کے آدھے او حارثہ میں چھوٹا دے میرا وڈا بھیڑا ہے، میں بھیڑا درد دے کے برداشت نہیں کر سکتا، او آدھے میں کو پہلے شہید کر، پیا دے پہلے میں کو شہید کر۔ سجنوں آخری جملے اندر غور دے نال سنو، حتیٰ کہ بھیڑا وانے آکھیا صدا نانا ایمیں کریں دائے، صدا ڈاڈا ایمیں کریں دائے، بابا ایمیں کریں دائے، اور ظالمہ جے کر ساکو قتل نہ کریں، اساں قسم چاہ کے پیا دیں قیامت دی او تو جنت اج پہ نہ رکھے سوں جب تک تے کنال نہ لاوے سوں۔ لیکن ظالم جو ہاں جنت جو نصیب کہنا ہے، کیا نتیجہ نکلیا؟ فرمایا میں کو دو رکعت نماز پڑھنا، بھیرانے ایک بھیرانے بھی نماز نیتی ہے، بے بھیرانے بھی نماز نیتی ہے، اختصار دنال 2 رکعت نماز نفل پڑھیے نے۔ سجنوں ایک بھیرا سجدے دے حالت دے اندر ہے، بیا بھیرا سجدے دے حالت دے اندر ہے، ظالم نے محمد دی گردن دے تلوار چلائی ہے،
میاں بھیڑا دیکھدا رہی ہے، روندا رہی ہے، اکھی وچوں آنسو وہیندا رہی ہے۔ بھیڑا دے سامنے بھیڑا شہید ہو گئے، دوجا بھیڑا شہید ہو گئے، سارے انہیں اپنے کول تے رکھن تے ایک بھیڑا کو شہید کر کے جڑا وڈا بھیڑا اندی لاش دریا دے اندر سٹ دیتی ہے۔ اور لوگوں جڑا لاش دریا دے اندر گئی ہے، نبوت دے باغ دے پھلاں دا جڑا وجود آئی، جڑا پانی دے اندر گئے، پانی واندیاں واندیاں سیڑ دے اندر پہنچ گئے۔ اور لوگوں تری گوائے ہن لاش لڑ دے نہیں، پانی اگاں گھن ویندا نہیں، ایویں رک گئے جویں کوئی سجن سجن دی انتظار وچ ہووے۔ جدوں آپ نے آپ دا وجود دے مقدس پانی دے اندر ظالم نے ابراہیم کو شہید کیتے، وجود پانی دے اندر سچے لوگوں جنا ابراہیم دا وجود گئے، بھیرا دی لاش انتظار کھڑی کریں دی آئی، جنا بھیرا دی لاش جنا اپنے بھیرا دے کول پہنچن، قسم خالق کے کائنات دی تاریخ گواہ ہے، دوئیں بھیرا دے وجود ایویں جڑ گئے آپس دے اندر جویں وچھڑا دوست وچھڑے کو مل دے۔ دریا دے اندر حارث بے ایمان شہزادن دے سر چاہ کے عبید اللہ بن زیاد دے کول پہنچ دے، سامنے سر رکھ دیں دے، عبید اللہ بن زیاد پیاد دے کیندے سار گھن کے آئے، آکے سیاں مسلم بن عقیل دی جوڑی دے سارے نی، ایک سر محمد دائی، دوجا سر ابراہیم دائی۔ اور لوگا سنو، عبید اللہ بن زیاد جلال بچا کے فوراں کھڑا تھی گئے، فرمانے او ظالمہ میں دا گرفتاری دا حکم دیتا، قتل دا حکم دا نہ دیتا، یزید کو میں خط لکھے اور دوہیں زندہ ہونوں میرے کلوں بال پیا منگویں دے، ہون تو سر گھن کے آئے میں یزید کو کیا منہ دکھلے سا۔ لوگوں عبید اللہ بن زیاد نے فوراً آرڈر کیتا، اعلان کیتا، کون بہادر جڑا این ظالم کو گھن کے ہوں جا دے قتل کرے جتھے جوڑی کٹھی ہے۔ سجنوں تاریخ گواہ ہے جنے ویلے این حارث کو گھن کے آئے، تلوار ماری ہے نے، سر قلم تھی گئے، ایک دریا دن سچے نے اینی سٹیا، عبید اللہ بن زیادہ کیا قتل کار کہیں دی لاش کو بھاگ دن سار دیوائے، جنہ لاش تے ہنجا سار ونجل این دی سوا کو دریا دن سار دیوائے۔ لوگوں محمد ابراہیم دے قاتل کو جنہ قتل کیتے، سار کے ادھی سوا دریا وے سٹیے نے، ادھی سوا زمین وچ پوری نے۔ لوگوں انہ ظالم دی سوا، ظالم دی سوا کو نہ دریا قبول کیتے نہ زمین قبول کیتے۔ دریا چھولی ماری ہے، سوا بہرا پئی ہے، لوگوں زمین نے این آنکھوں ٹھڈا سا کڈھے، زمین جو سوا بہر نکل آئی ہے، جو نبی دی آل دا دشمن ہے، اکو نہ پانی قبول کریں دے نہ اکو زمین قبول کریں دیئے۔ انہا ظلم کیتے، ایک پاسو کمامن والا جنت کمائیے، دوجہ پاسو جہنم کمامن والا جہنم کمائیے، جنہ شہزادہ کو قتل کیتے انہا جہنم خرید کیتی ہے، جنہ گردن کھل دیاں ہستاں دیتی ہے، انہا رب نال وپار کر کے جنت وصول کیتی ہے۔ وآخر دعوانا الحمدللہ۔